جی السلام علیکم، میں واں خرم آزاد اور تسی ویکھ رہے ہو میرا یوٹیوب چینل۔ اج اسی گل کراں گے مفتی عبدالقوی صاحب دے بارے چ، جیہدا کہ چرچا وا اور جیہڑی ہاٹ نیوز آ تھوڑے دناں توں۔ اچھا، پہلاں تے گل ایہہ آ بھئی گناہ جیہڑا تہانوں نا کرنا ہی نہیں چاہیدا، لیکن اگر بندے کول گناہ ہو گیا یا گناہ کرنا ہی آ تے اوہنوں ریکارڈ نہ کیتا جائے۔ کہ جدوں کوئی وی بندہ جدوں گناہ کردا تے اودوں اوہ اوہنوں پتہ ہوندا یا جیہدے نال کر رہیا اوہنوں پتہ وا، تے اس توں بعد اللہ دی ذات نوں پتہ۔ تے جدوں چوتھا کوئی رلدا نا، چوتھا جدوں کیمرہ ملدا، تے ایہہ فیر سارے تسی چیز جیہڑی ہے تہاڈی اوہ بہت دور تک جاندی ہے، کیونکہ کیمرے دی اکھ جیہڑی آ اوہ سب توں بھیڑی ہے۔ کسے بندے نے اگر دیکھ لیا فیر تے تسی بچ سکدے ہو، کیونکہ بندہ کوئی 10-20 بندیاں نوں دسوگا۔ اک جیہڑی سیکس دے ریلیٹڈ گل آ، اوہ ویسے وی بندہ شرم کھاندا، اوہ بالکل اپنے خاص دوستاں نوں دسدا، ویسے نہیں دسدا۔ لیکن اگر تسی کیمرے دی اکھ چ آ گئے ہو تے کیمرے توں اپلوڈ ہو گئے ہو، تے فیر تسی بالکل نہیں بچ سکدے۔ یعنی جدوں ویڈیو اپلوڈ ہوندی ہے، فیر تہاڈی نہیں رہندی۔ اوہ جس طرح سیانے دی گل آ کہ جدوں گل تہاڈے منہ چوں نکل جائے، فیر تہاڈی گل نہیں ہے، فیر اوہ دوسرے دی ہو جاندی ہے۔ اس طرح ویڈیو اپلوڈ ہو گئی تے فیر سمجھو گئی، کیونکہ اپلوڈ جیہڑی ہے اوہ ہوندی وی کتھے آ؟ اوہ سوشل میڈیا دے جیہڑے گرو آ، جیہڑے آباؤ اجداد آ، فیس بک تے یوٹیوب، اوہناں تے ہوندی ہے۔ تے اوہناں توں ہو کے تسی تھوڑی دیر بعد وی اگر ڈیلیٹ کرتی تے اگر اوتھوں، کیونکہ شیئر ہو جانی آ۔ جیہڑا سیکس ریلیٹڈ جو وی جیہڑا کنٹینٹ ہوندا، اوہ انسانی فطرت ہے کہ اوہ بہت چھیتی اوہنوں نا اوہدے تے کن چکدے آ، اوہتے بہت چھیتی اوہنوں دیکھیا جاندا۔ اس واسطے اودوں ویوز تے لائکس زیادہ ہوندے۔ تے سوشل میڈیا جیہڑا ہے، اوہ ویسے وی ویوز تے لائکس دا بھکھا۔ تے جدوں ویوز تے لائکس جیہڑے اوہ جدوں بڑھدے آ تے فوراً ویڈیو وائرل ہو جاندی ہے۔ تے اس طرح ہی مفتی عبدالقوی صاحب نال ہویا کہ جیہڑی کل the press conference ہوئی، ایہناں دے انکل نے اور ایہناں دے اک معالج نے، جیہڑے ڈاکٹر نے، اوہناں دے نال کیتی کہ مفتی عبدالقوی صاحب استعمال ہو گئے اور کہندے اوہناں نوں پتہ نہیں چلیا، کیونکہ اوہ کرونا دے پیشنٹ پہلاں رہے تے کرونا چ جیہڑے اوہناں نوں انجیکشن وغیرہ لگے، اوہ بہت ہی ہیوی پوٹینسی دے سی۔ اوہدے چ اوہناں نوں اک مرض لاحق ہو گیا ڈیفیشنسیا دا۔ تے اس واسطے اوہناں نوں پتہ نہیں چلیا کہ اوہناں کول نا سوچ جیہڑی اوہناں دے کنٹرول توں باہر ہو گئی۔ اس واسطے اوہناں نوں پتہ نہیں چل رہیا کہ جو مرضی حرکات و سکنات دا اور بولن دا، اوہنوں پتہ نہیں چل رہیا کی کہنا۔ لیکن ویکھیا جائے تے اوہ تھوڑے سال دی گل آ ہجے پچھلے دی، کہ جیہڑا قندیل بلوچ دا واقعہ آیا سیگا تے اودوں تے کوئی ایہو جیہا مسئلہ نہیں سی آیا۔ یعنی کہ تھوڑے دناں تک ہی کوئی نہ کوئی مفتی عبدالقوی نال کوئی نہ کوئی نا واقعہ بن جاندا۔ فیر مفتی دا لفظ لگا وا، مفتی دا عام لفظ نہیں آیا۔ اوہ جیہڑا فتاویٰ دیندے نیں، اوہ تے بہت ہی بچ کے رہنا پیندا اوہناں نوں۔ جیہڑے لوک، جیہڑے عالم حضرات ہوندے نیں، علماء تے کئی ہوندے نیں، مفتی اوہناں چوں بہت کم ہوندے نیں جنہاں فتویٰ جاری کرنا ہوندا، دارالافتاء نال اوہناں دا تعلق ہوندا۔ تے اوہناں نال ایہہ لفظ لگا۔ اس توں بعد فیر دوسرے پاسے لفظ جیہڑا وا حریم شاہ دا، اوہدے نال شاہ لایا اوہنے۔ تے اس واسطے اوہ وی ویسے ہی بس اوہنے تے اپنی ریٹنگ چلاؤنی ہے، کیونکہ سوشل میڈیا نوں بس ریٹنگ چاہیدی ہے، اوہنوں پروگرام دا اپنے دا مقصد آ۔ ایہناں نوں، مفتی عبدالقوی صاحب نوں بچ کے رہنا چاہیدا ہے۔ پریس کانفرنس چ جس طرح دسیا اوہناں کہ اوہناں دا خاندان چ ہر کوئی حافظ قرآن آ، اور ماشاءاللہ سارے ہی بندے جیہڑے بالکل اوہدے اکثر جیہڑے ہے نیں اوہ علماء نیں، عالم حضرات نیں یا پروفیسر نیں، ٹیچنگ نال اوہناں دا خاندان وابستہ۔ اوہ چاہے دنیاوی ہے یا دینی ہے، اس لحاظ نال خاندان دی اوہناں کہیا بہت بڑی انسلٹ ہوئی ہے۔ تے اس واسطے تازہ ترین خبر اوہ ہن ایہہ آ کہ اوہناں کول موبائل لے لیا گیا۔ اوہناں کہیا کہ پتہ کٹتا پہلاں اسی جیہڑا موبائل ہے میرا، کیونکہ جو رابطہ ہوؤگا تہاڈا کسے نال تے فیر گل چلوگی، رابطہ نہیں ہونا تے کوئی گل بات نہیں چل سکدی۔ اور اوہناں نوں گھر دے وچ ہی آئسولیٹ کرتا گیا تاکہ کوئی وی گل بات نہ ہوئے۔ اوہناں دا علاج چل رہیا تے اچھی بات ہے، چلو بالکل کہ علاج چلنا چاہیدا اور ساری ایہہ گل بات ہونی چاہیدی ہے کہ جیہڑا لفظ جیہڑا مفتی دا ہے، اک بڑا وڈا لفظ آ ایہہ، تاکہ نا انسلٹ نہ ہووے اوہدی اور ایہہ بدنامی دا باعث نہ بنے۔ تے اس واسطے کوئی وی بندہ اک عام ہووے تے فیر تے اوہ وی مسئلہ بن جاندا، لیکن جیہڑا خاص بندہ ہووے اوہنوں بچ کے رہنا چاہیدا۔ کیونکہ مفتی صاحب جدوں اوہناں نوں شوق آ کہ کہندے اوہناں نوں بڑا شوق آ کہ ہجوم چ رہن دا، اور سب توں وڈا ہجوم تے اج کل کی اے، سوشل میڈیا تے اے، جیہڑا ہر اک دوسرے بندے کول موبائل آ تے ایہہ ودھدا جا رہیا۔ تسیں ویکھو کہ پہلاں جیہڑے نیوز چینل سی وڈے وڈے، اوہ ٹی وی توں ہن یوٹیوب تے آ رہے آ۔ یوٹیوب بہت بڑا بندا جا رہیا۔ اوہدے وقت چ سب توں زیادہ ایڈ جیہڑے، کیونکہ اوہناں نوں چینلاں نوں ایتھے سب توں زیادہ ویکھیا یوٹیوب تے جا رہیا ہر کوئی شے، تے اس واسطے سارے چینل جیہڑے ایتھے آؤندے جا رہے۔ تے اوہناں نوں کہندے ویسے بڑا فیم ہون دا شوق سی، بندہ اچھے طریقے نال چلو فیم ہووے اگر ہونا وی آ تے۔ تے چلو ایہہ ساڈی دعا وا کہ چلو اللہ تعالیٰ اوہناں نوں ہدایت دیوے، اور بالکل اوہ اوہناں نوں گھر چ اس واسطے آئسولیٹ کیتا گیا کہ اوہ ٹھیک ہو جان، صحیح ہون، اور دوبارہ سوشل میڈیا توں اور ایہدے جیہڑے شکنجے آ غلط، اوہناں توں بچ کے رہن تے اوہ دین دی خدمت کر سکن۔ اگر تہانوں ویڈیو اچھی لگے تے میرا چینل سبسکرائب کرو۔ اپنا خیال رکھو، نالے میرے چینل دا وی رکھو۔ اوکے جی، رب راکھا۔